رجرني اجسني نانكي نجري جھڑے بس عبادت ہی ہے جی مکمل ہو گئی اور آکھو تو پانچ سات منٹ ارمان چاہتا مت کہنو ارمان سمجھا ونے تو جانا ہے دھیانو حویلی دیوین دی ہے تو جاننا ہے دھیان برکے دیوین دین کدائی پچھے آئی تینو کہیں دچے آئے اوچ دچے آئے جینو دھیان دیا قبر آئی نہیں لب دی سو دے مزدور نو پتا ہے میری دی دی قبر کتھے کدائیں پوچھے ہی محمد دی دی کتھے وچ دی ہے دیاں دی عزت کیتی کار جی رحمت ہے فقیر بوئے تے آوے رحمت ہے فقیر ایک روٹی لائے کے ایک دعا کریں دائے دھیاں او غریبین جیڑیاں ہر لکمے نال دعا کریں دیاں ہکو جیڑیاں چرال باندیاں نا دیاں بابا غریب آئی مگر حویلی بنائی جیڑا دو ٹائم چنگا کھانا نائی دے سکتا حویلی بنائی ہے سہوڑ میری برکی آلی جام بھئی ہے انتظار کھلا کرے نا ہر آنکھیں چہنگ جا گئی جی بابا میں نو کرا سفرہ تو آیا کر دیکان کوئی تحفہ لایا آیا کر جدہ سینگی اجرال باسی اکسی بابے دے پتر ڈھیرین مگر پیار میں نو ڈھیر کریں دھیاں وڈیوں میں پوتر چھوٹے ہو میں فطرتی میار دے بنا چانا سبق دے بنا چانا اپنے طور تے جدا کا عید آوے دھیاں نو آکھیا کرو بھیرا مانو عید دا غسل کراؤ کپڑے پواؤ جتیاں پواؤ سرمے پواؤ کنگیاں دے وہ جلے تیار ونجن بھیرا مان دا چولا نب کے آنکھو عید دے جلے پریشانو منجن توا دے کول لائے من بابا انو آنکھ میں نوید دے بان بڑڑے ہو سین سوچیاں تے وزے تر دے ہو سین پتران واد سین کچھ پیسے دیا میں بھین نوید من دے آج بھی چنگے بھیرا وے کھنویں دن پتہ کرائے بھین وچھدی کنے پیئے قدائیں تہلی اکبر یا کیا ہو سی بابا اجازت دے میں وے کھاما سکینہ وسدی کی وے بھئیے کباری چوات کان کیا دیا سی بھرا مدے زنجیر لہا میں اصغر چاہ نہیں سکتی او میں کربلا وینیا میرے ہتھا دے زخم نکھ دے نمدے کنا دے جی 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 دینو شادی تے دور دینا اس وجہ تو دور نہ دیتے کار جو میری دھی امیر ہو گئی سی بخت نصیب آدھائے
بختاں لے گھر وچ غریب ہوویندیاں غریباں لے گھر وچ امیر ہوویندیاں او دی ذات تو ڈردا رہیا کر مگر کناں دے زور ضرور پواویں جلے پواویں آنکھیں مت سمجھے کوئی قیمتی مال ہے صابر جو منگن دے چھوڑے یہ دور نہ دیویں پیکا کفن سمجھے مت بھیرا چنگا نہ جانے نہ کفن نہ ہوے اوکھے ویلے دور کم سین شامت بھیرا زیور چمکیا دیا نر نکار میں کوئی کفن منگنا ہے بابے دا قاتل یاری علی رات بابے دا دتویا کفن لہا گئے او سین لہائر نہ سجے سم سجدیاں نہ کفن